نے اپائی 1,00,000 تے کئی ہزاراں جو آئی وکھو وک سبنو فضائل عطائی ود ود کے 1-2 جتوں رتبے پائی جتنی مراتب سن کل نبیاں اندر جتنی مراتب سن کل نبیاں اندر اسارے ہی پائے مدنی پیغمبر جویں سب تو پہلا آدم نو بڑھایا ایویں سب تو آخر محمد ہے آیا جویں قوم نو نے نبی نو ستایا ایویں ہادی رتبہ طیف اندر پایا جویں بھائیاں یوسف نو وطنوں سے کٹیا ایویں سونے آقا نے مکے نو چھڈیا پہاڑات دیدار موسیٰ نے پایا پہاڑات دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا پہاڑات دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا عیسیٰ وانگ جسنو وچا ہاتھ لایا سارا روگ ظاہر باطن دا مکایا سلیمان دی فوج جناں دہائی سلیمان دی فوج جناں دہائی محمد نو بھیجے فرشتے الہی سلیمان دی فوج جناں دہائی محمد نو بھیجے فرشتے الہی روایت کریندا ہے جا کر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو 14ویں سیت کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدمد سے آیا خدا دی قسم چند مدمد سے آیا محمد دا چہرہ سونا نظری آیا صلی اللہ علیہ وسلم ہر قسم دی